مثال ہے سورت حسین دے قرآن دی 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 مثال ہے سورت حسین دے قرآن دا کمال ہے سیرت حسین دے قرآن سر جوائنا رہے دری قرآن دی قرآن دی قرآن دی مثال ہے سورت حسین دے قرآن دی مثال ہے سورت حسین دے قرآن دا کمال ہے سیرت حسین دے قرآن دا کمال ہے سیرت حسین دے قرآن دا کمال ہے سیرت حسین دے اجڑ جے سمجھ نہیں آئی ایک مزید ایزی کر کے میں تاکو سنوا دینا قرآن صرف دیکھے سورت حسین دے قرآن صرف دیکھے سورت حسین دے قرآن پڑھ کے دیکھے سیرت حسین دے سارے بولا حیدری قرآن پڑھ کے دیکھے سیرت حسین دے قرآن پڑھ کے دیکھے سیرت حسین دے قرآن پڑھ کے دیکھے سیرت حسین دے قرآن پڑھ کے دیکھے سیرت علی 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 دیکھے یا علی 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 قرآن پڑھ کے دیکھے علی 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 حسین دے قرآن پڑھ کے دیکھے سیرت حسین دے کوئی من یا نہ من ذوالجلال دی قسم کوئی من یا نہ من ذوالجلال دی قسم کوئی من یا نہ من ذوالجلال دی قسم اے ساری کائنات ہے برکت حسین دے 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 برکت حسین دے برکت حسین دے جینے رہو وستے رہو کوئی من یا نہ من ذوالجلال دی قسم کوئی من یا نہ من ذوالجلال دی قسم اے ساری کائنات ہے برکت حسین دے اے ساری کائنات ہے برکت حسین دے قرآن دی قسم میں کو آیات دی قسم پنجات بار چودہ درجات دی قسم جینے رہو وستے رہو قسم چاہ کے بل نتیجہ نیسا قرآن دی قسم میں کو آیات دی قسم پنجات بار چودہ درجات دی قسم اے رات عظیم تئی رات دی قسم اللہ پاک ذات دے ذات دی قسم اے رات عظیم تئی رات دی قسم اللہ پاک ذات دے ذات دی قسم تو روز مولوی کی بت حسین دے تو روز کرے مولوی کی بت حسین دے تو روز کرے مولوی کی بت حسین دے تو اج ہے مسلمان ہے محنت حسین دے تو اج ہے مسلمان ہے محنت حسین دے نعرہ حیدری حیدری یا علی علیہ السلام مدد مومنین ہماری عزاداری ہاکی کو لائک اینڈ سبسکرائب کر دیں تاکہ مزید اچھی ویڈیو آپ تک پہنچ سکیں شکریہ